گئی، نسلاں اجڑ گئیاں، گھر برباد ہو گئے، تباہ ہو گئے نے۔ کدے اسی اپنی مادی دے اوتے نظر نہیں ماری۔ کوئی پیر کول جا کے توید لیندا پے، بابا میری حالات خراب نے، میری روٹی روزی پوری نہیں ہوندی۔ کوئی پیر نہ پیر پکڑ کے کوئی دمبے دے کے کہندا خدا را میرے گھر دے اندر لڑائی تے جھگڑے نے، میری بیوی میرا کہنا نہیں مندی، میری اولاد میرا کہنا نہیں مندی۔ او اللہ دی عزت دی قسم، صبح اٹھ جا، تہجد دے وقت نہیں اٹھدا، چلو فجر دے ٹائم اٹھ جا۔ ایک پیشانی اللہ نے اپنے جھکڑ واسطے بڑھائی ہے، ایک سجدہ ہزار سجدوں سے آدمی کو دیتا ہے نجات۔ سونے آئے تحفہ نماز لے جا، اے مومن واسطے معراج نماز ہوئے گی۔ مصطفیٰ نے 50 نمازاں لتیاں نے، بڑی طویل گفتگو ہو سکتی ہے پر وقت کوئی نہیں۔ 50 نمازاں لے کے مصطفیٰ کریم واپس آئے نے چوتھے آسمان تے۔ حضرت موسیٰ علیہ السلام اگے بیٹھے سن، فرمایا سونے ہو رب دی بارگاہ دے وچ گئے ہو، دسو نا تحفہ کی ملیا، کی لے کے آئے ہو؟ اللہ دے نبی نے فرمایا اے کلیم 50 نمازاں دا تحفہ لے کے پیا جانا وا۔ اللہ دے کلیم نے عرض کریے سونے میں رہ کے آیا وا، اے 50 پڑھن والے کوئی نہیں، جا رہا خدا دی بارگاہ دے اندر تھوڑی تخفیف کراوا، تھوڑی کم کرا لیا، اے 50 کو نہیں پڑھن گے۔ حضرت محمد مصطفیٰ واپس گئے نے خدا دی بارگاہ دے اندر، سونے کچھ کمی کر دے نمازاں دے اندر۔ اللہ نے 5 نمازاں معاف فرمائیاں نے، مصطفیٰ پھر واپس آئے نے، کلیم دے نال ملاقات ہوئی۔ اللہ دے کلیم حضرت موسیٰ نے فرمایا سونے اے 45 بھی کو نہیں پڑھن گے، جاؤ نا دوبارہ معاف کرا کے آؤ۔ مختصر کراں، 1 نہیں 2 نہیں 9 چکر میرے نبی نے لائے نے، ہر چکر تے 5 نمازاں معاف ہوندیاں رہیاں نے، نمازاں بچیاں نے 5۔ جدوں واپس مصطفیٰ آئے نے، اللہ دے کلیم نے فرمایا سونے جاؤ نا پھر بھی تخفیف کرا کے آؤ، اے 5 بھی کو نہیں پڑھن گے۔ اللہ دے نبی نے فرمایا کلیم ہن مینوں میرے خدا تو حیا آندی ہے، اس خدا نے 45 نمازاں معاف کر چھوڑیاں نے، ہن میں کوئی نہیں جانا، اللہ میری امت نو حیا دے گا، 5 نمازاں ضرور پڑھاؤں گے۔ او میں تیرے کولے پوچھنا چاہنا ویرا، میرے نبی نے 9 چکر لائے نے، تیرے واسطے نمازاں دیا تخفیفاں کران دے رہے نے، 50 نماز تو 5 نمازاں لے کے مصطفیٰ آئے نے۔ اللہ دی عزت دی قسم سننا کلیجہ ٹھنڈا ہو جاوے گا۔ فرمایا اللہ نے فرمایا مصطفیٰ جانا امت نو پیغام دے دویں، اے پڑھن گے 5 اللہ 50 دا ثواب عطا فرما چھوڑے گا، اے 5 پڑھن گے اللہ 50 دا ثواب عطا فرماوے گا۔ میں تیرے کولو پوچھنا چاہنا، دسنا اج تیرے گھر دے نال کتنیاں مسجداں ویران پیاں نے، کتنے خدا دے گھر ویران پے نے، 2-4 نمازیاں تو علاوہ بندہ کوئی نہیں نماز پڑھن والا۔ اے او عظیم تحفہ معراج تو مصطفیٰ لے کے آئے نے۔ اللہ دی عزت دی قسم اج جدوں 7 8 9 10 صفاں والی مسجد دے اندر 3 تے 4 نمازی ہوندے ہون گے گنبد خضرا دے اندر، مدینے والے مصطفیٰ دا دل کتنا دکھتا ہوئے گا۔ تو اپنے آپ نے مسلمان کہن والا، صبح شام مصطفیٰ دی غلامی دے نعرے لان والا، مینوں دسنا کل قیامت دے دن خدا نے پوچھ لیا تے کی موت دکھاواں گے؟ اللہ دی عزت دی قسم اگر بقا چاہنا نا قرآن اٹھانا۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا قرآن دے اندر جڑی چیز دی سب تو زیادہ سختی تے وعید فرمائی ہے وہ اللہ دی نماز ہے۔ 700 جگہ دے تے قرآن دے اندر مطلقاً اشارتاً 700 جگہ دے تے اللہ نے نماز دا حکم ارشاد فرمایا۔ آج دا مومن، آج دا متقی، آج دا پرہیزگار خدا دے گھر آ کے راضی کوئی نہیں، ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے اللہ کی عزت دی قسم ہزاراں سجدے تے تینوں نجات عطا فرماوے گا۔ تیری اولاد تیری فرما بردار بن جائے گی، تیری بیوی تیری فرما
فرما بردار بن جائے گی. اگر چاہنا ہے میری اولاد میری فرما بردار بن جائے پھر گھر دے اندر اللہ دی نماز نو لے آ. اللہ دی عزت دی قسم ہے اللہ تیرے گھر تے رحمتاں دا ظہور فرما.